ابا، اوہ کھوتا تے اپنا مر گیا وا، اور رمزی مسلی نہیں، اوہدے کول جا کے لے آ کھوتا، نہیں تے فیر۔ آہو یار، تینوں کھوتا لیانا وی ضروری ہیگا۔ پٹھیاں دی بڑی نا الجھن ہوندی اے۔ مجھاں نیں وچاریاں سویر دیاں ویکھ اونج دیاں اونج ای نیں۔ تے ہور؟ ایویں کھلوتیاں۔ سراں تے تے پٹھے آؤندے نہیں نا۔ اچھا، ہن ایہہ وے کہ ماحول اچھا نہیں جے ہیگا۔ چوریاں ہون ڈئیاں جے تے خیال دے نال سوں نہ کتے جا کے۔ آہو، متاں جی سو جاویں توں۔ نہیں سوندی۔ تے میں ہنے ای آنا ہو کے اوہدے گھروں۔ ہاں، جا، ویکھنا میں کوئی ہتھ آ جائے ڈنگر۔ آ جا توں۔ اوئے شبو ماچھی، اوئے ککی مسلی دا گھر اے۔ ایتھے جیہڑا آہندا نا کھوتا 3 لکھ دا مل، اوہ کھوتا اج میں چھوڑاں گا، اوہنوں ویچاں گا تے اپنی موج مستی کراں گا۔ تے ایہہ ککی مسلی پٹدا پھرے تے روندا پھرے۔ کوئی وی نہیں۔ کوئی وی نہیں۔ ریڑھا چوری کریساں تے لے جانا ریڑھا باہر۔ چل شبو۔ کہنی اوتھے جا کے گوہے ویکھدی آں، رات نوں ہانڈی وی رات دی ہانڈی واسطے ویکھ لئیے نا۔ ایہہ وی صحیح اے، ہاں، ایہہ تاں صحیح اے۔ تھوڑا جیہا ہور اکٹھا کر لینے آں، ویکھ ہور۔ ہاں، وی صحیح اے۔ آہ وی صحیح اے، رکھ لینے نا کافی زیادہ رات نوں۔ زیادہ سارے اکٹھے کر لینے آں نا۔ آہو، رات نوں روٹی ہانڈی ودھی کرنی۔ اینا کھانا بنانا ہوندا، ایڈا وڈا ٹبر اے۔ بس کافی اے اینے، کافی نہیں اتنے، بس کر دے مکھو۔ چل۔ چل چک کے ایہناں نوں ہن چلیے۔ چل آئیے۔ چلا۔ کدوں دیاں تسیں گئیاں جے تاں تھاپیاں لین تے ہجے کوئی چلھا نہیں چلایا۔ ابا وی گیا نواں کھوتا لین، پرانا مر گیا وا۔ فہد نے آنا وے، اوہناں نے روٹی کھانی اے۔ تے اسیں تے لین گئیاں سی کھانا چلیاں تے ہیگیاں وے۔ روٹی پانی نہیں ہجے تسیں بنایا؟ اوہی تے ایہناں نوں میں بھرا کہن ڈئی آں تے ہجے لے کے ای جا رہیاں نیں، ہجے چلھا تانا وے ایہناں نے۔ صبح دی روٹی نہیں کھادی، تہانوں کہہ کے وی گیا روٹی پکاؤ۔ اوہی ایہناں نوں کہن ڈئی ہاں، پچھ۔ چلو ایہناں نوں۔ پکان لگے اسیں جا کے۔ چل ادھر آؤ، ریڑھی صاف کریے، ابا کھوتا لین گیا نواں۔ چلو ترو اگے۔ ایتھے ریڑھا کھڑا سی، ریڑھا کدھر گیا ایتھوں؟ تہانوں میں کہہ کے وی گیا ہاں دھیان رکھنا ریڑھے دا۔ ایتھے ای تے کھڑا سی۔ ایدھر ویکھو کتے اگے پچھے، ایتھے نہ کتے ہووے ریڑھا۔ کدھر گیا ریڑھا؟ اوہ باہر کھلوتا ای اے۔ باہر کھلوتا؟ چلو آیو۔ ریڑھا تے میں اندر کھلاریا سی۔ ہیں؟ باہر کیویں آ گیا؟ بوہا کنھے کھولیا؟ تے میں اندر کھلاریا سی ریڑھا۔ نوری، توں کھولیا؟ نہیں، ادھر ستیاں رہندیاں، منہ چک کے تنہیں جانیاں۔ تے فیر کنھے کھولیا بوہا باہر؟ ریڑھا کنھے کھلاریا لیا کے؟ سانوں آپ نہیں پتا۔ باہر آ گیا۔ نالے گیٹ ستیاں رہندیاں ای اندر تسیں منہ چک کے تنہیں جانیاں ای۔ پتا نہیں کنھے کھولیا سی دروازہ تے ویکھ باہر کھلوتا ہویا ریڑھا۔ شکر کرو باہر ای اے، کوئی لے کے نہیں گیا۔ چلو ایہہ صاف کریے ہن۔ تے ویکھ لے ریڑھا، ایہہ جیہڑا تہاڈا ریڑھا اے نا، ایہہ اج توں بعد تہاڈا ریڑھا نہیں، ایہہ شبو ماچھی دا ریڑھا اے۔ لعنتی نے لعنتیو، تسیں اک واری اندر تے جاؤ، میں ریڑھا اج لے کے جاساں۔ نکلو اندر، تسیں نہ روٹی صبح دی پکائی اے، ریڑھا جے چوری ہو جاندا تے فیر تہاڈیاں لتاں بھن دینیاں سی میں تناں دیاں ای۔ چلو نکلو اندر، پکاندیاں نہیں روٹیاں ہن جا کے اندر تسیں؟ پکان لگی آں۔ منہ تے تہاڈے میک اپ لتھدا نہیں اے تہاڈے تناں دے۔ اچھا بھائی، بنا لینے، توں تے غصہ ای کری جانا ویں۔ چلو فیر بناؤ جا کے۔ جا کے بنانے آں، نہیں تے ایویں ای بولدا رہے گا۔ بولدا رہے گا۔ کوئی نہیں۔ چل شبو، کوئی وی نہیں۔ چل، ریڑھے لے چل۔ تیرا کہ کسے کولوں چوری کیتا اے؟ او ریڑھا میرا اے۔ چوسنی دے منہ والیا، تینوں میں چور نظر آنا؟ ہاں جی۔ ہیں، منہ ویکھیں نا اپنا، سکی ہوئی توری یار منہ اے تیرا۔ چاچا، اپنا ویکھ۔ آکھیا موٹا کدو۔ او لعنتیا، میں موٹا کدو آں؟ چاچا، اپنا منہ وچ جیویں رنگین ہوندا اے۔ رنگین ہوندا اے۔ میں کہنا فوتگی والے رکے یار منہ ہوئی آ۔ اچھا، کدھر چلیا توں؟ اسی واش روم کرن چلے آں۔ واش روم کرن چلے او؟ او گھٹ کھاؤ لعنتیو، تے تہانوں بار بار ٹٹی تے نہ آوے نا۔ جاؤ واش روم کر کے آؤ۔ ابو، ایہناں توں تے جان چھٹی، ایہناں دو مردوداں توں تے جان چھٹی۔ ایہہ لو کدھر ریڑھے والے آ جاون۔ نکل شبو، نکل۔ فہد بھائی، فہد بھائی، کوئی اپنی اوہ لے کے جان ڈیا ریڑھی۔ آئیو، آئیو، ویکھو، ویکھو، کوئی ریڑھی لے کے جان ڈیا، کوئی بھائی ہیگا۔ تہانوں میں اودوں کہندا ہاں نا، کالیو باندریو، ایہہ اودوں۔ چلو، چلو، کرن دے جو ایتھے کھلوتے۔ آ ریڑھا میں پچھے کردا، فیر اگے آ جاندا، دو دفعہ ریڑھا اگے آ گیا ہن فیر۔ آ کون لے کے آندا وا؟ کوئی جن نہیں تیرا لے کے آندا اگے ریڑھا؟ پتہ کرنا ہی پینا وے کون ریڑھا۔ میں دو دفعہ پچھے لے گیا، فیر اگے ہن ریڑھا آ گیا، اینی دور ریڑھا آ کے کھلو جاندا وا۔ ہن کی کریے، بار بار تے اگے آ جاندا، ہجے تک ابو وی نہیں آیا۔ میں تے کہنی آں چھپ کے ویکھنے آں کون اے، جو وی ہوئے گا پھڑیا جائے گا۔ آہو، ایتھے فصلاں دے وچ لک کے ویکھدے آں کون لے کے جاندا ریڑھا۔ آئیو لک کے۔ چلو اوتھے ویکھدے آں۔ ساڈا ریڑھا چوری ہوئے گا۔ چلو۔ ایڈا مہنگا ریڑھا۔ اج تے آپاں چوری چوری لبھ ہی لینا کہ کیہڑا ساڈا ہیگا اے جیہڑا ریڑھا چوری کردا اے۔ اج آپاں نظر تے پوری رکھنی آ اپنے ولوں، ٹھیک اے نا؟ پھڑ کے لتاں، پھڑ کے لتاں۔ ہاں، بس اک دفعہ پتہ چل جائے کہ ساڈا ریڑھا کون چوری کردا پیا۔ اوہدے لتاں توڑ دینیاں، باہواں توڑ دینیاں۔ اج آپاں اوہناں نوں لبھ کے نا تے جیہڑا وی ریڑھا اوتھوں چک کے اوتھے کردا اے، اوتھوں ویکھیے 5 منٹاں بعد اوتھے ہوندا وے۔ اج آپاں لبھنا وا کون وا۔ نوری بہن، جویریہ بہن، اج اوہنوں میں پھڑ کے لتاں لے کے سر تک اوہنے ٹوٹے ٹوٹے کر دینے، اک دفعہ لبھے سہی۔ اک وار لبھ ہی جاوے سہی۔ دھیان رکھو، آندا کدھروں اے، کون ہیگا، کون اے؟ اوہی تے ویکھن ڈئے۔ آیا ہی نہیں ہالے تک۔ کوئی آ ہی نہیں رہیا۔ آ جاندا ہونا ایہنے فیر۔ نالے آہستہ بولو، اوہنوں پتہ نہ لگ جاوے۔ نظر رکھو کتھے ہیگا وے اوہ۔ ریڑھا ریڑھا کردے نیں، ساڈا ریڑھا۔ او ایہناں دا کتھے ریڑھا اے؟ او ریڑھا تاں میرا اے، ریڑھا تاں میں لے جاواں گا۔ چل، کوئی وی نہیں آ رہیا۔ پھڑو ایہنوں، ایہو ہی اے۔ ایہو ہی اے، ایہنے ریڑھا کتھے لے جانے آ؟ ہیں؟ کدھر جا رہے ہیں؟ کدھر ریڑھا لے جا؟ او گل سنو میری۔ اوئے ریڑھا تہاڈا اے؟ آہو۔ او ویکھو، پولیس آ گئی، او پولیس آ گئی۔